میرے پاک نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا ان للجنت ابواب ان فی الجنت ابواب اللہ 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 پاک نے جنت دے کئی دروازے بنوائے 8 دروازے اللہ دی جنت دے مختلف نامہ دینار اللہ پاک نے جنت دے 8 دروازے بنائے فیہ باب ایک دروازہ اللہ نے وی آئی پی بنایا ایک دروازہ اللہ پاک نے سپیشل بنایا یہ سمر ریان او دا نام باب الریان ہے اس دروازے دا نام اللہ پاک نے باب الریان رکھیا ہے اللہ جی یہ دروازہ کنہ دے واسطے اللہ جی دروازہ کنہ واسطے آواز آئی جڑے میری خاطر پکھاں پیاساں برداشت کرنے والے میری خاطر اپنے تن من تے کنٹرول کرنے والے میری خاطر پکھاں پیاساں برداشت کرنے والے اے دروازہ جی دا نام باب الریان سیرابی والا دروازہ حضور فرماندے نے بندہ انج جنت قدم رکھے گا نا اس باب الریان چوں ایسی سینے ٹھنڈ پہ گی دوبارہ کدے پیاس دا احساس بھی نہیں ہوئے گا ایک واری اللہ ایسی ٹھنڈ پا دے گا کدے پیاس نہیں لگے گی کدے پیاس نہیں لگے گی اللہ اللہ یا اللہ یہ دروازہ کنہ واسطے بنایا فرمایا اللہ يدخل منه إلا الصائمون لا يدخل منه إلا الصائمون اس دروازے جو گزرنا ہے تو اینا روزے دارہ گزرنا ہے او سپیشل دروازے جو اللہ نے گزارنا ہے اینا روزے دارہ نو گزارنا ہے اور میرے ویرو قدر کر لو رمضان دی ایک کڑیاں اللہ دی قسمیں بڑیاں قیمتی نے اے لمحات اللہ دی قسمیں بڑے قیمتی نے اللہ اللہ کتنے لوگ چلے گئے رمضان آن تو پہلے اللہ اکبر کبیرہ اگلا 2024 والا رمضان آئے گا پتہ نہیں کون بہاراں ویکھے گا پتہ نہیں کون جا چکیا ہوئے گا آج اللہ نے موقع بخشیا ہے توبہ کر لو آج اللہ نے موقع بخشیا ہے معافیاں مانگ لو آج اللہ نے موقع عطا فرمایا اپنے خالق نو منا لو اپنے مالک نو منا لو اللہ اکبر کبیرہ آج لوگوں ہڑ چل رہا ہے معافیاں دا دریا چل رہا ہے رحمت دا دریا چل رہا ہے بخشش دا دریا چل رہا ہے اللہ دیاں رحمتاں ٹھاٹ وچ آ گئیاں اللہ دا پیار جوش وچ آ گیا ہے ہن تے اعلان کر رہا ہے او بندے ہن تے آ کے مینوں منا لو ہون تے آ کے میرے سامنے چک جاؤ اللہ اللہ رمضان دیا راتاں نے کدے تنہائی تلاش کریا کر کدے موقع تلاش کریا کر اللہ موقع عطا کر دے وے اوتھے جا کے اپنے مالک نو منایا کر کہ معافیاں دے کلم اج پھر اللہ سونیا تو معافیاں دے کلم اج پھر اللہ سونیا گل اے پسند تینوں تیر اللہ سونیا گل اے پسند تینوں تیر اللہ سونیا تو معافیاں دے کلم اج پھر اللہ سونیا اللہ اکبر کبیرہ چنگے ہاں یا مندے ہاں اخیر تیرے بندے ہاں چنگے ہاں یا مندے ہاں اخیر تیرے بندے ہاں بس آندے آندے ہو گئی سانو دیر اللہ سونیا آندے آندے ہو گئی ساتھوں بس دیر اللہ سونیا تو معافیاں دے کلم اج پھر اللہ سونیا اللہ اللہ غفلت اندر مولا ساری عمر گوا لئی غفلت اندر مولا ساری عمر گوا لئی سر تائی گناہ لیا کیر اللہ سونیا تو معافیاں دے کلم اج پھر اللہ سونیا گل اے پسند تینوں تیر اللہ سونیا اللہ اکبر کبیرہ ایک اور جملہ سن لو دساں کی مولا خطاواں ہو یا کیڑیاں بس
वज गया साडे तो हनेर अल्लाह सोहणिया वज गया साडे तो हनेर अल्लाह सोहणिया तू माफी आंद कलम अज फेर अल्लाह सोहणिया। अल्लाह अकबर कबीरा। हजरात जुमला बड़े प्यार वाला अपने मालिक नू क्या कर अपने करीम नू क्या कर ये मेरी बहना तू अपने अल्लाह नू क्या कर ये मेरे वीर तू अपने मालिक नू क्या कर। तेरियां अतावां अगे मेरियां खतावां की तेरियां अतावां अगे मेरियां खतावां की। मौला साढ़े सारी जिंदगी दे गुनाह रल के तेरी एक नेमत दा मुकाबला नहीं। अल्लाह अल्लाह तेरियां अतावां अगे साडियां खतावां की टना दे मुकाबले की शेर अल्लाह सोहणिया टना दे मुकाबले की ऐ शेर अल्लाह सोहणिया तू माफी आंद कलम अज फेर अल्लाह सोहणिया। मालिके कायनात दे दरवाजे तो आवाज़ां आ रही ने। अल्लाह अकबर कबीरा। खालिके कायनात दे दरवाजे तो आवाज़ां आ रही ने। या इबादी अल्लज़ीना असरफू मिनन या इबादी अल्लज़ीना असरफू अनफुसिहिम ला तक़नतू मिर रहमतिल्लाह। ओ मेरे बंदे हो मेरी रहमत तो ना उम्मीद ना होना मेरी रहमत तो मायूस ना होना भावें तुहाडे गुनाह पहाड़ा भर गए ने अल्लाह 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 पर मेरी रहमत तो ज्यादा नहीं हो सकते। आजा आजा मेरे बंदिया आना तेरा काम है आंसू बहाना तेरा काम है गिड़गिड़ाना तेरा काम है तरले पाना ते तेरा काम है तेरी सारी जिंदगी दे गुनाह मिटा देना मैं अर्श वाले दा काम है कल्ले गुनाह ही नहीं मिटावांगा बंदिया मैं तेरे गुनाहां नूं नेकियां बना देंगा। अल्लाह अल्लाह अल्लाह। हजरात गिरामी तवज्जो कर दिया जाना मेरे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जिन्ना लोगों दी अल्लाह दुआवां रद्द नहीं करदा जिन्ना लोगों दी अल्लाह दुआवां रद्द नहीं करदा उन्हां दे अंदर को बंदा है अल्लाह अल्लाह जेड़ा रोजेदार अफतारी दे वेले दुआ करदा है अफतारी वेले अल्लाह पाक दे सामने इल्तिजा करदा है अफतारी दे वेले अपने मालिक दे सामने दुआ करदा है। अल्लाह अल्लाह अल्लाह। मेरे पाक नबी ने फरमाया अफतारी दे वेले गिड़गिड़ के दुआ करया करो दिल ला के दुआ करया करो अल्लाह उस वेले दियां दुआवां रद्द नहीं जे करदा। अफतारी वेले गप्पा मारन दी बजाय की करया करो बोलो दुआ करया करो दुआ करया करो। ओ दुकाना वाले हो रेड़ियां वाले हो अफतारी दा वक्त आ रहा है ये ना सोचिया करो हुण मौका है हुण मैं इन्हां दी छिल ला लवां हुण मौका है हुण मैं नोट कमा लवां हुण मौका है जिन्ने मर्जी मंग लवां नहीं यार नहीं ओदे खजाने ते भी नजर रखिया कर ओदे खजाने ते भी नजर। कल फेसबुक ते खबर सुन के दिल शर्मिंदा हो गया एक सिख दुकानदार सिख मुसलमानों ने रेट वधा दिते सिख ने अगला भी घटा दिता कहंदा ना भी ना मुसलमाना दा इबादत दा महीना है रेट घटा दिता है सिख ने रेट घटा दिता ते मुसलमान ने बढ़ा दिता। यार कितने अफसोस की गल है तेरा मेरा मेहमान महीना अल्लाह कोलों आया है असा कदर करनी सी गैर मुसलम कदर कर रहे गैर मुसलम कदर नहीं जी मुसलमाना दा इबादत दा महीना है कोई गल नहीं बथेरा सारा साल कमाया है एक महीना ना भी कमावांगे ते कोई वड्डी गल नहीं अल्लाह राजी होएगा। मुसलमाना तेरे दिल च नहीं आंदा कि मैं अल्लाह नूं राजी करा ना सोचे अगर मसा मसा मौका मिले आए और यार होर भी बड़े मौके ने होर भी बड़े मौके ने अल्लाह जुल जलाल दे खजाने ते नजर रखिया कर ये ना सोचिया कर लो जनाब ए चीज शाट लभदी नहीं हुण मैं जिन्ने पैसे मंग लवां मिल जाणगे नहीं नहीं वीरा दो नंबरी नहीं करनी छुरियां नहीं चलानियां अल्लाह दी मखलूक ते रहम करना है अल्लाह दी बंदे ते रहम करना है तू अल्लाह दी मखलूक ते मेहरबान हो जा मेरा रब तेरे ते मेहरबान हो जाएगा।
حضرات گرامی سنو، میرے پاک نبی نے فرمایا اللہ اللہ افطاری دے ویلے جدو روزے دار دعا کر دے، بھوکا پانا دعا کر دے، منہ خشک ہو گیا ہے دعا کر دے، اللہ اپنے روزے دار دی دعا نو رد نہیں کردا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس ویلے روزے دی افطاری دا ٹائم قریب ہوندا ہے، عصر دا ٹائم ہوندا ہے نا، اللہ گرمی بھی بڑی ہے، بھوک بھی بڑی ہے، پیاس بھی بڑی ہے، بھوک دی وجہ تو پیاس دی وجہ تو جو بھوک دی وجہ تو پیاس دی وجہ تو بھوک دی وجہ تو پیاس دی وجہ، میں کی کہے بھوک دی وجہ تو جڑے کہندے نا عصر ویلے مسواک نہیں کرنی چاہیے یا روزہ رکھ کے مسواک نہیں کرنی چاہیے، کیوں جی اللہ تعالیٰ نے روزے دار دے منہ دی بو کستوری تو چنگی لگ دی ہے، او دنداں دی میل کچیل دی بو نہیں ہے، او گرمی دی وجہ تو بھوک پیاس دی وجہ تو جو میدے وچوں گیس اس کے منہ تک آندی ہے، یہ تو مراد ہوئے جو بھوک اور پیاس دی وجہ تو۔ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آپ نے فرمایا لخلوف فم الصائم اطیب عند اللہ من ریح المسک، روزے دار دی منہ دی سمیل، روزے دار دے منہ دی بو اللہ پاک نو کستوری تو بھی زیادہ چنگی لگ دی ہے، اللہ پاک نو روزے دار دی بو منہ دی بو کستوری تو زیادہ چنگی لگ دی ہے۔ مسلمانوں مسواک کرنا سنت ہے، جس سے مرضی مسواک کرو کوئی گناہ نہیں، اللہ سر دے والن تیل لاؤ کوئی گناہ نہیں، خوشبو لگاؤ کوئی گناہ نہیں، سرما پاؤ، ایویں مسئلے چھڑے جی سرما نہیں پا سکتا، یہ نہیں کر سکتا، روزہ گجر مولی ہے، حضرات خوشبو لگاؤ روزہ نہیں ٹوٹے گا۔ اگر کوئی ایسا دارو ہے نا اکھ وچ پایا گلے چ جاندا ہے تے دارو دا قطرہ پا کے منہ تھلے کر لو تاکہ او دا اثر اکھ چ رہ جائے، حلق وچ نہ جائے، کوئی عرض نہیں۔ ایسی شدید قسم دی تکلیف ہے، بندہ تڑپ رہا ہے، روزہ بھی نہیں توڑنا چاہتا، پین کلر انجیکشن لگ جائے حرج کوئی نہیں، طاقت دا ٹیکہ نہیں لوانا، طاقت دا خوراک والا جڑا کم کر دے نہیں لوانا، طاقت دا انجیکشن نہیں لوانا، پین کلر درد کنٹرول واسطے لگ جائے کوئی عرض نہیں ہے۔ حضرات گرامی جڑی بات مرض کرنا چاہ رہے ہیں، اللہ اپنی مخلوق تے مہربان ہے، اللہ اپنے بندیاں تے مہربان ہے، اللہ خالق کائنات نے نیکیاں دا موسم بہار عطا فرمائے، اللہ نے نیکیاں دا سیزن عطا فرمایا، اللہ کمال ہو جنیاں کمائیاں جاندیاں نیکیاں قبر چ بھی کم آن گیاں، کمال ہے نیکیاں جنیاں کمائیاں جاندیاں کمال ہے، میدان حشر چ کم آن گیاں، پل صراط تے کم آن گیاں، اللہ او میزان جدوں نیکیاں تولیاں جان گیاں، عملاں دا وزن کیتا جائے گا، اے تیریاں کمائیاں نیکیاں میزان تے کم آن گیاں، اللہ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو تو ایک وظیفہ دساں میں، چھوٹا جا وظیفہ ہے، زبان تے بڑا ہوڑا ہے، میزان چ بڑا وزنی ہے، پڑھو گے محسوس نہیں ہوئے گا، تے قیامت نو وزن کیتا جائے گا تے بڑا بھاری تے وزنی ہوئے گا۔ آقا جی کیڑا کلمہ ہے؟ آپ نے فرمایا کلمتانی حبیبتانی الی الرحمن، کلمتانی حبیبتانی الی الرحمن، خفیفتانی علی اللسانی ثقیلتانی فی المیزان، سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم۔ توڑی دے ٹرالے والا توڑی تے پانی ترونک دائے، دسو کارے واسطے، گندم والا گندم تے پانی ترونک دائے، روڑ ملان دائے کدے واسطے، آلو آندی آلو بوریاں چپان والا بچ روڑ پتھر دے گوڑے پتھر پاندہ ہے کدے واسطے، وزن ود جائے، پیسہ زیادہ کما لواں، او کدے نیکی چ بھی سیاںا بن جایا کر، گناہاں چ سیاںے بن دیو، نیکیاں چ سیاںے بنیا کرو۔ نبی پاک فرماندے نے جڑا بندہ پڑھدا رہندا ہے سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم، اللہ پاک کو دیئے نیکیاں دا وزن زیادہ کر دے گا۔
بے ایمانی بھی کوئی نہیں، دو نمبری بھی کوئی نہیں، اللہ بھی راضی تھے، عملان دا وزن بھی زیادہ۔ یہ جملہ پکا کے لے جاؤ میرے بھائیوں میری بہنوں، پکا کے لے جاؤ، سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم۔ اللہ واللہ اللہ، میرے پیارے آقا جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا، من اشبع صائمن سقاہ اللہ من حوضی۔ نبی پاک دا ایک حوض ہے، اللہ سانو اس حوض دا پانی نصیب۔ سورت پڑھ دیو نا، انا آتینا کل، پڑھ لو انا آتیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر۔ اللہ واللہ اللہ، ایک حوض بڑا پیارا حوض ہے جڑا اللہ پاک نے میرے تیرے مصطفیٰ نو عطا کیتا ہے۔ اللہ واللہ اللہ، میرے پاک نبی نے فرمایا موتیاں دا فرش لگیا ہے۔ کیا دا فرش لگیا ہے؟ کہ پانی دودھ نالوں سفید ہے، شہد نالوں مٹھا ہے، امبراں تے کستوریاں نالوں زیادہ خوشبودار، آسمان دے تاریاں نالوں بھی زیادہ پیالے نے۔ اللہ اللہ، نبی پاک پیالے پر پر کے دین گے، صدیق و عمر امت نو تقسیم کرن گے۔ اللہ جی آج جنہیں تیرے پکھے پیاسے آئے نے، اللہ وہ حوض کوثر سانو سارے نصیب کر دی۔ اللہ وہ حوض کوثر دے جام سب نو نصیب کر دیں۔ میرے پاک نبی نے فرمایا، جیڑا بندہ کسے روزے دار دا روزہ افطار کراندہ ہے پانی نال، لسی نال، لسی تو مراد دودھ سوڈا بھی ہو سکتا ہے، کوئی ضروری نہیں بھی لسی لب دے پھرو، لسی تو مراد دودھ سوڈا بھی ہو سکتا ہے۔ حضرات شربت نال، کسے اچھے مشروب نال کسے روزے دار دا روزہ کھلائے گا، پاک نبی نے فرمایا جنہ روزے دار نو ثواب ملنا ہے، انہ افطاری کران والے نو بھی اللہ اجر عطا فرمائے گا۔ ساڑھے پرون آج اسی ہوں ٹینشن لے جانے ایک ہی بن گیا، انہوں ہور کوئی دن نظر نہیں سہنے ہونی ہونا جی ساڑھے کو نہیں۔ خوش ہویا کرو، جو دستیاب ہے، جو مالک نے دیتا ہے، جو شکر کرو، یا اللہ ساڑھے گھر بھی کو بندہ روزہ کھلنا ہے، شکر کریا کرو اللہ ذوالجلال دا۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات نبی پاک نے فرمایا جیڑا بندہ روزے دار دا روزہ کھلوائے گا، افطار کرائے گا، اتنا ثواب ملے گا جتنا روزے دار نو ثواب ملے ہے۔ اللہ واللہ اللہ۔ اور اگلی حدیث سن لو، آپ نے فرمایا من اشبع صائمن سقاہ اللہ من حوضی۔ جیڑا بندہ کسے بھوکے روزے دار دا پیٹ بھر کے کھلائے گا، پھول کھانا کھلائے گا، پیٹ بھر کے کھانا کھلائے گا، میرے پاک نبی نے فرمایا اللہ پاک نو میرے حوض دا پانی پلائے گا۔ جیڑا کسے روزے دار نو پیٹ بھر کے کھانا کھلائے گا، اللہ میرے حوض کوثر دا پانی پلائے گا۔ اللہ واللہ اللہ، مسلمانوں نے کیاں دا موسم بہار آ گیا ہے، آجو آجو اللہ نو منا لو، آجو آجو دامن نے کیاں دنال پر لو، آجو آجو اللہ پاک نو راضی کر لو۔ اللہ واللہ اللہ، حدیث پاک سن لینا، میرے تیرے محبوب جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم، آپ دا نام ہے، کوئی مومن چپ نہیں رہنا چاہیے، صلی اللہ ہو، بار والے تسی بھی کہو صلی اللہ ہو۔ نبی پاک دا نام آئے، رمضان خیر رمضان ہوئے، مسجد ہوئے مسجد تو باہر ہوئے، نبی پاک دا نام کنی پہ جائے، کی کہنا ہے بولو۔ بندہ واش روم چ بیٹھا ہے، بندہ واش روم چ بیٹھا ہے، باتھ روم چ بیٹھا ہے، سرکار دا نام آگیا ہے، زبان نال نہیں پڑھنا، دل چ پڑھنا ہے، منہ باندھے دل چ پڑھنا ہے۔ محبت دا اظہار ہر وقت ہونا چاہیے، سرکار نالو تعلق ٹوٹنا نہیں چاہیے، آقا نالو تعلق نہیں ٹوٹنا چاہیے، یہ تعلق قائم رہنا چاہیے۔ اللہ واللہ اللہ، سونے تے درود تے سلام پڑھی ہر کہڑی ہر صبح شام پڑھیے، سونے تے درود تے سلام پڑھیے
ہر کھڑی ہر صبح شام پڑھی پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں اور الذکر حبیب کریے اپنا بلندی تے نصیب کریے بھئی اپنا بلندی تے نصیب کریے جنتانو جاون لئی اے راواں مل گئیاں جنتانو جاون لئی اے راواں مل گئیاں کملی والا آیا تے بہار مل گئیاں مکے غم خوشیاں ہزار مل گئیاں کملی والا آیا تے بہار مل گئیاں ممبر تے تشریف لے آئے آخری حدیث سن لو میرے پاک نبی دی ممبر مبارک تے تشریف لے آئے اللہ واللہ اللہ سونے اس ممبر والی مسجدیاں سانو بار بار نمازاں نصیب فرما اللہ سونے جڑی مسجد دی میں بات کر لگا جڑے ممبر پاک دی میں بات کرنے والا اللہ جتنے میرے ویر آئے میرے جوان آئے میرے بزرگ آئے میری ماما بہنہ آئیاں اللہ جی اس مسجد نبی دیاں سب نو نمازاں نصیب فرما بیت اللہ دیاں نمازاں نصیب فرما آپ ممبر پاک تے تشریف لے آئے پہلا قدم مبارک چکی آئے آپ نے فرمایا آمین دوسری سیڑھی تے پیر رکھیا آپ نے فرمایا آمین تیسرے پوڑے تے پیر رکھیا آپ نے فرمایا آمین صحابہ حیران ہو گئے آقا جی پہلے بھی آندے ہو کدے آمین نہیں فرمائی اج کی معاملہ ہے تسی ممبر دیاں تینہ سیڑھیاں تے پیر رکھ کے آمین فرمائی جیڑا نبی پاک دا ممبر مبارک سی نا اینج 3 سٹیپ سن آپ ایسے کھڑے ہو کے خطبہ دیندے سن اوپر کھڑے ہو کے جناب صدیق دا زمانہ آیا سوچیا میں حضور دی جگہ تے نہیں میں تھلے کھڑا ہونا حضور ایتھے کھڑے ہوندے سن صدیق تھلے کھڑے ہو گئے جناب عمر دا زمانہ آیا انہاں نیچے والا سٹیپ اختیار کی تھا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی برابری نہ ہو جائے اللہ احترام سینا آقا دا ادب سینا آقا دا محبت سی آقا دی حضرات گرامی تینہ سٹیپاں تے پیر رکھیا تے کی فرمایا حضرات گرامی نبی پاک کو پوچھیا گیا آپ نے فرمایا میں پہلا پیر چکیا جبریل ایک سائر تے کھڑا کہہ رہے سی یا اللہ جی دی زندگی جو دے ماپے زندہ رہے انہیں قدر کر کے جنت نہ خرید لی اب آدھا اللہ رحمت تو دور کر دے میں آمین کہہ چھڑے آئے دوسرا قدم چکیا فرشتہ کہہ رہے سی یا اللہ جی دے سامنے تیرے محمد دا نام آئے وہ درود نہ پڑے جی دے سامنے تیرے حبیب دا نام آئے وہ درود نہ پڑے جی دے سامنے تیرے پیارے دا نام آئے وہ درود نہ پڑے اللہ سونے نو رحمت تو دور کر دے جنت تو دور کر دے آپ نے فرمایا میں کہہ دیتا آمین تیسرے قدم تے پیر رکھے آئے اللہ واللہ اللہ یا اللہ جی دی زندگی اندر رمضان آیا تے نیکیاں دا موسم بہار آیا وہ نیکیاں جمع کر کے جنت نہ خرید لیا اللہ جی انہوں رحمت تو دور کر دے آپ نے فرمایا آمین اللہ واللہ اللہ مسلمانوں را پہ اندازہ لگا لو نبی جبریل نے بددعا کی تھی ہے جی دے واسطے جڑا ماں باپ دا بے ادب ہے جڑا رمضان دا بے قدر ہے جڑا درود پاک تو محروم ہے وہ دے واسطے جبریل نے بددعا کی تھی ہے آمینہ دلال نے آمین کہہ کے مہر لائی عہد کر لو انشاءاللہ رمضان اندر خوب محنت کرنی اللہ تو توفیق دے دے اسی کوشش کرائیں گے نبی پاک تے زیادہ تو زیادہ درود پڑھنا ہے کہو انشاءاللہ جنہ دے ماں باپ زندہ نے یا دونوں جو ایک زندہ ہے انشاءاللہ خدمت کرنی ہے ادب کرنے پیار کرنے حضرات تلاوت دا مہینہ خوب تلاوت کرو سخاوت دا مہینہ خوب سخاوت کرو اللہ جڑے سخاوت کر دینا انہاں دی سخاوت قبول فرما مرکز زمزم مسجد تقوی بچیاں دا مدرسہ جامع خنسہ للبنات مسجد تقوی دے اوپر یہ نظام آپ سارا سال چلانا ہے کہو انشاءاللہ میں اکیلا کچھ نہیں کر سکتا آپ رل مل کے اللہ دی توفیق نال چلانا ہے اللہ دے کرا نال پیار کر دے رہنا محبت کر دے رہنا انشاءاللہ میری یہ دعاواں پل پل تواڈے نال اللہ تانوں دو جہان دی برکتاں عطا فرمائے موسم خراب ہے میں انہاں لفظاں تے اکتفا کرنا سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین